دوست آیا محمد رفیق ساگر یہ ڈیرا سنگھ صاحب جاتے ہیں محمد رفیق ساگر السلام علیکم دوستو میں بہت بیٹھے یہ ریٹائرمنٹ کی حاضری میں نظم لبان پڑھسا عنوان سائکستان ادرک اسم کوئی گئے میں جرے لبان دل ویسے نامے نکرسا تو جو کسو کہ مارو نارا یا اثر عقیدہ ساری جان سنیان تے شان بڑھے اصحاب مخلص لوگ کسی را مخلص کوئی امان بڑھے یا مخلص کوئی شاہین مانگو ساری آکے جیمتے جان بڑھے حقدار اسے ہے حق سادہ سارا صوبہ سنائی کستان بڑھے سارا صوبہ سنائی کستان بڑھے چپ چاک اساں پس دل دے وچ ہن کہیں ارمان نہ رکھ دے بےمانی دے پچ نہیں پچ دے بےمان اگوان نہیں بےمانی دے پچ نہیں پچ دے بےمان اگوان نہیں رکھ دے یہ بند پڑا پیان کے سج اپنی ترقی ضلع دی یہ دھرتی کل جان ہو سی سب اپنی کرنی پھرنی تے نہ کہتا کوئی ارمان ہو سی اسا کہیں دے پامد نہ ہو سو ساری مرضی دا گمان ہو سی اے روئی تھال تے سن دریا آباز کھڑا دامان ہو سی اسا اے روئی تھال تے سن دریا آباز کھڑا دامان ہو سی